دوڑا قابل غور ہے چن چڑھدا ویکھ کے عید فطر دا مٹھیانوں یار بھری گئی ادائے جیڑی پگ گلزار ہاڑیاں دی اُتے قدماں وچ لتڑی گئی ادائے غربت دے مرستان دے وچ او میری ہر حسرت دفنی گئی آخری گل بڑی او مینو سجن من دے اڈھل لگ گئی اوئے تے مسجد عید پڑی مہربانی مینو سجن من دیا ہاں او مینو سجن من دیا ڈھل لگ گئی اودے مسجد عید پڑی گئی بوئے ساکی دے بہ گئے اسے بھائی حضرت چندر صاحب کیا بات کتنا توجہ بوئے ساکی دے بہ گئے اسے میں خانے جوگے ہی رہ گئے اسے اس دی عابد نظر قیامت جو پہلے پیون تو ڈھہ گئے اسے ہو کچھ تا چھوڑے ہاں میں کچھ کی تیجی مہدہ انجی لگ دائے چند مایا نمیں سجن بڑھا لے کالے سوٹ سیوا لے دی
शुक्रिया हैदरी कब साहब जी कशर साहब शुक्रिया I'm not afraid to die.
आज सिद्धू गरीबी दे, आज सिद्धू गरीबी
ਜਾਣ ਪੈਣ।